پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت کی وجہ دے کشمیریاں دا خون بے دردی دے نال ڈولیا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ہلاکتاں دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ گزرے 2 دنوں وچ کولگام اور کٹھوا اضلاع وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 3 اور کشمیری نوجوان شہید ہو گئے ہیں۔ جنوری 1989 تے کہن کے 31 اگست 2024 تک 96,347 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے قتل عام دنیا دے ضمیر دے اوتے ایک دستک ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل دا مقصد کشمیریاں وچ خوف اور دہشت گردی دا ماحول پیدا کرنا ہے۔ کشمیریاں کو تحریک آزادی کشمیر دے دور رکھنے دے واسطے بھارت سن مقبوضہ جموں کشمیر کو ایک جیل خانے وچ بٹا کے دا ہے۔ 77 سالاں دے کشمیری اپنے حق دے مطالبے دی پاداشت وچ سزا بھگت رہے ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین اور اصولاں دی بھی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دے اوتے ظلم اور بربریت دے تمام ریکارڈ توڑ کے دین۔ کیا دنیا دے واسطے یہ ضروری نہیں ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت کی بربریت کا نوٹس کرن؟ عالمی برادری دی خاموشی بھارت کو مقبوضہ جموں کشمیر دے اندر حوصلہ افزائی دے رہی ہے۔ بھارت سن بے دریغ قتل و غارت گری دا سہارا کہن کے کشمیریوں کو محکوم بنانے دے تمام تر ذرائع استعمال کیتے ہیں، لیکن بھارت کشمیریوں کو محکوم بنانے وچ کسی بھی صورت وچ کامیاب نظر نہیں آ رہا۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ آزادی دے حامی لوکاں دی جائیداد اور کار ضبط کرنے سمیت انہاں دے اوتے ہر طرح دا ظلم روا رکھیا ہوا ہے اور اس ظلم دا نہ ختم ہونے والا یہ سلسلہ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر سفاق بھارتی فوجیاں دے ہاتھوں نہاتے کشمیریاں دا قتل و غارت گری دا سلسلہ روکنے دے واسطے دنیا کو مداخلت کرنی ہو سی۔